محمد اشرف گودلی صاحب انہاں نوں دعوت خطاب دے ساتھ تہاڈی خدمت وچ گزارش کرسا نعرہ جواب دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ عرض کرانگا جن دوستوں کو ٹوکی ٹوپی کپڑا رومال ہے اپنے اپنے سروں تے رکھو سروں گے کوئی بندہ نہ بیٹھے بعد ہو کے بیٹھو با وضو ہو کے بیٹھو اللہ جی پالان دی محفل ہے پاکاں دا ذکر ہے انشاءاللہ تعالی اس مبارک ذکر دی برکت نال گناہ بھی معاف ہوندے نے دعاواں بھی قبول ہوندیاں نے اللہ بھی راضی ہوندا ہے اللہ دا پیارا حبیب بھی راضی ہوندا ہے اونچی آواز نال مل کے ذوق و شوق نال درود پاک پڑھ لو بلند آواز نال صلوات و سلام پڑھو الحمدللہ الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين سيد الثقلين نبي الحرمين وسيلتنا في الدارين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين يا ابي القاسم محمد ابي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تبارك وتعالى مرج البحرين يلتقيان بينهما برزخ الله يبغيان فبأي آلاء ربكما تكذبان
يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک صاحب بدر ما شاء الله اونچی آواز نال اونچی ذوق نال میں اگے بھی عرض کردا ہوں نا کہ محفلاں ایتھے نہیں رہندیاں اے محفل دی اللہ دے نوری نوری ملائکہ جڑے نے انہاں وڈے کیمرے لائے نے ویڈیو والے بڑے وڈے اے تے چھوٹا جا کیمرہ ہے تقریر ریکارڈ ہو رہی ہوگی ایک کیمرہ خراب ہو سکدا ہے کیسٹ خراب ہو سکدی ہے ویڈیو خراب ہو سکدی ہے آڈیو ویڈیو ریکارڈنگ خراب ہو سکدی ہے جڑی اللہ دے نوری نوری ملائکہ تہاڈی ویڈیو بنا رہے نے ایک تے او خراب نہیں ہونی قیامت تک بھی دوجی او تہاڈی اس پوری او ویڈیو نو جدوں حسین دے نانے دی بارگاہ پیش کیتا جاندا ہے نا تے سرکار خوش ہوندے نے حضور دی امت دے اعمال بارگاہ رسالت وچ پیش ہوندے نے تے جدوں تہاڈی اے ویڈیو تے عمل حضور دی بارگاہ جائے گا تے سرکار کی فرمان کے ویکھو مولوی ری ایڈا زور پہ لاندے سن ایڈا زور لا رہے سن تے انہاں کول سبحان اللہ وی نہیں نکلدی پئی درود پاک دی واری تھلے تھلے اونچی آواز نال مل کے درود پاک پڑھو بلند آواز یا رسول نبیاں دا او داتا حسنین دا نانا نبیاں دا او داتا حسنین دا نانا نبیاں دا حسنین دا نانا نبیاں دا حسنین دا نانا اے نبیاں دا داتا اے حسنین دا نانا اے نبیاں دا او داتا اے حسنین دا سو رب دے ہاتھیوں دے خالق دا خزانہ اے سو رب دے ہاتھیوں دے خالق دا خزانہ اے مومنیاں مرادانو صدا منگتے مومنیاں مرادانو پے پان صدا منگتے منگتا او دے چوکھٹ دا اے سارا ہی زمانہ اے سارا زمانہ
حسن حسین کو لو کیوں لج پال محمد دا اے لج پال لج پال محمد آلِ جناب عزت ماب پیرِ طریقت رہبرِ شریعت عاشقِ رسول زینتِ سادات فخرِ سادات گلِ گلستانِ مولا علی حضرتِ قبلہ صاحبزادہ پیر سید مقصود حسن شاہ صاحب دامت برکات و ملالیہ زیبِ سجادہ آستانہ علیہ کھم نو اور میرے نہایت ہی واجب الاحترام حضرت قبلہ صاحبزادہ پیر سید نواب حسین شاہ صاحب دامت برکات و ملالیہ حضرت قبلہ پیر سید آمن شاہ صاحب دامت برکات و ملکتسیہ دیگر جملہ لائق سر تعظیم و تقریم پیران عظام سادات اکرام علماء اکرام ناتخان نظام بزرگوں نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بعد السلام اللہ تعالیٰ دی بے حد بے شمار حمد و سنا نبی کریم رعوف الرحیم تاجدار مدینہ سرور و راحت و قلب و سینہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے حضور درود اور سلام دا نظرانہ پیش کرن دے بعد میرے تو قبل سرمایہ اہل سنت خطیب ملت عالم مقتدان حضرت علامہ مولانا خالد محمود کیلانی صاحب دامت برکات و ملالیہ بڑے ذوق و شوق نال خطاب فرمایا تھوڑے سامنے آب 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 نے سنیا آپ دی عالمانہ فاضلانہ مدللانہ خطاب تو بعد کسی اور خطاب دی لوڑتے نہیں رہن دی بات سمجھا رہے ہیں لیکن چونکہ میں بھی سگے در آل رسولہ کوشش کران گا چاند منٹ توڑے سامنے ان آستیاں دا ذکر کران جنہ دا ذکر آسمانہ تے فرشتے کر دینے زمین دیتے اللہ دے بندے کر دینے بات سمجھائی جنہ دیا تعریفاں فرشتے انسان جن ایمان والے صرف اے ہی نہیں اللہ دے پیاریاں نبیاں بھی جنہ دا ذکر فرمایا ہے اور کائنات دا خالق تے مالک جنہ دا ذکر جڑا ہے اپنی لاریب کتاب قرآن پاک دندر فرما رہے ہیں تھوڑا جا آواز دینا ہے تھوڑا جا زیادہ آواز تھوڑا جا بدانا ہے مہربانی تھوڑے توجہ کرو میں اپنے علاقے جے گھنٹہ تقریر کر کے آ رہے ہیں اے تواڈا پیار تے محبت اللہ انہوں سلامت رکھے میرے بھائیاں نوں جڑے ریکارڈنگ بھی کر دینے پچھلے سال بھی ریکارڈنگ بہت اچھی اللہ تعالیٰ اس آلِ نبی اولادِ علی دے مبارک ذکر دی برکتنا جتنے بھی آئے ہو رب سب دیا خالی چولیاں پرچہ فرمائے میں عرض کر رہا زمین والے ہی نہیں آسمان والے ہی نہیں جنہیں زمین بنائی ہے جنہیں آسمان بنایا ہے جنہیں قرآن پہ دیا ہے جنہیں ساری کائنات بنائی ہے کائنات خالق اور مالک جڑا ہے اپنے محبوب دی آلِ پاک دا ذکر دیو بھی فرما رہا ہے پھر آلِ پاک کے اندر خصوصاً بالخصوص حضرت سیدنا امام علی مقام امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ دو پھل کس باغ دے باغِ رسالت دے دو پھل رسالت دے باغ دے بولو دو پھل انہا ذکر بھی اللہ قرآن نے فرمایا ہے میرے پہ تو اڈے نجپال نبی نے اپنی مبارک زبان نہ فرمایا ہے قرآن بھی شاہد ہے حدیث رسول بھی شاہد ہے ایمان
ایمان والے بھی گواہی دے رہے ہیں کہ انہاں دا ذکر اللہ کتھے کیتا ہے بولو قرآن دے اندر میرے نبی نے اپنے فرمان دے اندر تے جنہاں دا ذکر قرآن وچ موجود ہوئے جنہاں دا ذکر نبی پاک دے فرمان دے اندر ہوئے اور جنہاں دا ذکر ہر ایمان والے دے سینے چ ہوئے انہاں نوں اس یزید پلیت دے نال تشبیہ دینی یا مقابلہ کرانا ہے کوئی عقل دی گل بولو تے صحیح اس واسطے میں کہنا ہونا میرا حسین باوے نبوت قبول ہے میرا حسین باوے نبوت قبول ہے اچھی آواز نہ کہو سبحان اللہ پچھلے اعتکاف تے نہیں بیٹھے بھی تے ساڈے نال نے آنکھ اچھی آواز نال سبحان اللہ میرا حسین باوے نبوت قبول ہے علی کی اسم جان ہے علی کی اسم جان ہے خون رسول ہے علی کی اسم جان ہے خون رسول ہے شبیر کے سوا ہے دنیا میں اور کون دنیا میں اور کون ہے شبیر کے سوا ایسا سوار جس کے سواری رسول ہے ایسا سوار جس کے سواری رسول ہے تو بات سمجھو او پاک ہستیاں جنہاں دا ذکر اس کائنات دے اندر اج بھی سب تو زیادہ ہو رہا ہے تجھے ٹی وی ویکھ لو دنیا دے تجزیے ویکھو ایک لاکھ ایک سو تے چھبی عرب روپے دا صرف لنگر ایک ماہ محرم دے اندر پاکستان وچوں بارگاہ حسینی تے جاندا ہے ٹی وی تے رپورٹ دے رہے سن ایک لاکھ تے چھبی عرب دا صرف انہاں بڑا محتاط اندازے نال اندازہ لایا ہے ملک پاکستان وچوں لنگر حسینی جڑا ہے ایک لاکھ تے چھبی عرب تے باقی دنیا اس واسطے رب دا قرآن بولیا اللہ تعالیٰ فرما رہا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ماشاءاللہ ماشاءاللہ شکر ہے تسی جاگے ہو اللہ فرماندا ہے اے ایمان والے خطاب کرن کیتا اللہ تعالی ہر چبل بندے تے نتھو پھتو تے ایرے وغیرہ نے کدی خطاب کیتا اللہ ایمان والے نے خطاب کرتا ہے تے 88 واری خطاب کیتا اج پورے قران وچ تے فرمایا اے ایمان والے پہلے نبیوں نو خطاب کردا رہیا انہاں دی امتاں نہیں ساکھ فرمایا بھائی اے ایمان والے اللہ کسے نے مت منہ نہیں لایا پر واری آ گئی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ دے یار دی واری آئی عرشاں دے راہی دی واری آئی اللہ دے ماہی دی واری آئی حسین دے نانے دی واری آئی میری پاک سین بتول دے ابا جان دی واری آئی میرے پاک پیر مولا علی حیدر کرار دی آقا دی واری آئی اللہ فرما دے کملی والیا تیری وجہ تو تیری نسبت دی وجہ دو تیرے وسیلے دے نال میں تیرے ایمان والے غلاماں نوں آپ خطاب کر دواں سبحان اللہ یا ایہا الذین آمنوا
ایمان آلے ہو جنہاں پڑھ لیا لا الہ الا اللہ جڑے میرے نبی دے غلام ہو گئے ہو جنہاں میری ذات و صفات و من لیا میرے نبی دیا برکات و عزت و من لیا میرے محبوب دی غلامی دا پٹکا اپنی گل دے اندر پا لیا اے ایمان والے ہو استعینوا بالصبر والصلاة دو کم کرے ہو اے ایمان والے ہو کم دو نے توجہ کرے ہو کم کتنے نے دو اوکھا ویلا ہوئے یا سوکھا ہوئے تھوڑے کو دولت آ جائے یا بھوک آ جائے امیری آوے یا غریبی آوے صحت آوے یا بیماری آوے دن ہوئے یا رات ہوئے مہینہ ہوئے یا سال ہوئے مشرق جو ہو یا مغرب جو ہو جنوب جو ہو یا شمال جو ہو اور جتھے بھی بیٹھے ہو دو کم دوسا کرنے نے ایک صبر کرنا ہے پوجا نماز پڑھنا ہے یہ دو کم کرنے تیرا کم نے ان اللہ ما صابرین میں وعدہ کرنا ہوا ایتھے بھی تیرے نال ہوا گا اوتھے بھی تیرے نال رہا گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ان اللہ مع الصابرین توجہ کرو نا دس محرم نو کربلا آئے تے دس ذوالحج نو منا آئے اتھے بابا ابراہیم اتھے پتر اس اجڑا ہے حضرت سیدنا امام حسین نے نسل ایک کیے خاندان ایک کیے شجرہ ایک کیے وکھرا کوئی جڑا ہے نا خاندان نہیں اوہی خاندان ہی توجہ ہے نا کربلا دے میدان دے اندر ابا پوچھ رہا پترا دستے سیا بنیا انی ارا فی المنام انی البہا فنظر مازا ترا پترا میں راتی خواب ایک ہے تین میں لٹائے ہے چھوڑی میرے ہاتھے چھے تیرے گلے دیتے پہ چلانا ماں توجہ ہے پتر تو نہیں آکھا بھائی ابا جی انج نہ کرو آئی تک تیسے نبی کیتا ہی نہیں ہے کسے رسول انج نہیں کیتا ابا جی کسے رب دے پیارے انج نہیں کیتا وہ پتر دی گردن دے چھوڑی رکھی ہو رب دا قرآن بولیا قالا یا باتی فال ماتو مارو ستا جدنی انشاءاللہ من الصابرین اللہ دا پاک پیغمبر بولیا انہیں اگیا پاج جو میں میرے رب دی مردی ہے انجے کر دیو جلدی کرو افعال ماتو مر جو تمہیں آرڈر دیا گیا فوراں کرو ابا جی تکی ہوئے گا انشاءاللہ من الصابرین انشاءاللہ میں صبر کرن والے چوماں گا صبر کیتا کہ کوئی نہ تیرا اب اجر کتنا دیتا ہے باپ دی گوڑے اندھے تھلے تے آئے چھوڑی گردن رکھی ضرور پر چلی بولو رکھی ضرور ہے پر چلی نہیں چلی کتے میں دنبے تھے دنبا تھلے آئے چھوڑی چل گئی ہے اسماعیل علیہ السلام تھلے نے چھوڑی نہیں چل دی رب تعالیٰ دی بارگاہ اندر صبر کیتا صبر انہوں کیتا تے اجر میرے رب دیتا فرمائے ابراہیم پتر دی شریع رکھی یا اسا تیرا پتر بھی بچا چھڑی آئے تیرا پتر بھی بچا لیا ہے پر یاد رکھنا میرے عجر دیواری آئے گی قیدات کیا مطر نمازہ پڑے گی آنکھے گی کما سلیتا علا ابراہیم والا آل ابراہیم کما بارکتا علا ابراہیم والا اگے پہ چھتوں نے یاد نہ روے تب ہی نماز ہی تے پڑھ دیو کہ کوئی نہیں بولو نا خام شریف آلے ہو بولو تے صحیح
ਹੁਣ ਖੰਭ ਖੰਭ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਇਹ ਖੰਭ ਸ਼ਰੀਫ ਹੋ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਸ਼ਰੀਫਾਂ ਡੇਰੇ ਲਾ ਰਹੇ ਨੇ ਇੱਥੇ ਆ ਕੇ ਇੰਨੇ ਗਾਲੇ ਨਾ ਤਵਜੋ ਕਰਿਓ ਉਹਨਾਂ ਕੁਰਬਾਨੀ ਦਿੱਤੀ ਸਬਰ ਕੀਤਾ ਅੱਲਾ ਅਜਰ ਕਿਤਨਾ ਦਿੱਤਾ ابراہیم علیہ السلام دی واری آئی در عبدہ قرآن بولے وفدائینا بزبہ عظیم وطرقنا علیہ فلاخرین اللہ فرمان دے اسونے زبہ عظیم نو قیامت تک قیامت تک تجھے قربانی جاری کر دیتی انہا ایک قربانی دیتی اللہ لا انعام ویکھو ہر سال قرآن گواہی دے رہا ہے صبر کیتا ہونا رب اجر کتنا دیتا قیامت تک جے پتہ نہیں کتنے کروڑا اربا خربا قربانیاں ہو رہی ہیں ہوندیاں رہنیاں آگر بنا دی وادی تو نکل کے کربلا دی وادی آؤ اسی اعلان کر دیا دوستو کون شبیر وہ جس کا نانا نبی اور جس کا بھائی حسن جس کا بابا علی اور فاطمہ جیسی جس کو ہے امہ ملی اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام امام علی مقام میدان امر کربلا صبر کیتا ہے کہ کوئی نہیں خدا دی قسم انج صبر کیتا ہے جس صابران دے بھی امام بن گئے ان شہادت لئیے جے شہیدان دے سردار بن گئے انج جنت لئیے جے جنت نہیں لئی جنت دے بھی سردار بن گئے جنت کی دیئے بولو امام علی مقام میدان کربلا کھڑے ہو گیا انجھے یا اللہ تو امتحان لین والا حسین امتحان دین والا ایدی تیاری نانا مصطفیٰ کران والا میرا ابا علی المرتضیٰ کران والا اما زہرا کران والی انہا تیاری کرائیے یا اللہ میں تیری بار گادر کھراوا تو میں اعلان کرنا کہ جو پیارا راضی ہو لے تو تم مردی لے سجن دی اور یہ تم اپنی مردی کر سے پھر ایدل قدر نہیں بن توجہ ہے نا آل نبی اولاد علی میدان کربلا ہے قدرت دی آواز آئی استعینوا بالصبر والسلام ایمان والے صبر بھی کرنا ہے نماز بھی پڑھنی ہے عرض کیتی سونے رب صبر بھی انج کریں گے جے دنیا تک قیامت تک لوکی آخر گے حسین و صبر جدے نال دا صبر کوئی نہیں ہے نمازی ہوے جدے نال دا نمازی میرے صبر تے بھی لوگ دلیلاں دین گے میری نماز تے بھی لوگ تقریراں کرن گے قدرت دی آواز آئی حسین ان اللہ ما صابرین حسین میں تیرے نال ہوں گا نہ تیرا ذکر ختم ہون دیاں گا نہ تیرا لنگر ختم ہون دیاں گا کیا اور حسین تیرے لنگر بھی قیامت تک پک دے رہنگے کیونکہ رب دا وعدہ ہے نا نماز صبر کرو تے نماز پڑھو صبر کرو تے نماز پڑھو دو کم تساں کرنے نے اللہ فرمان دا ہے میں توڑے نال رہاں گا تو آڈے بولو دیکھو حسین دے نانے نمازہ کو نہیں پڑھیں گے بولو دے صحیح پڑھو سیرت یا کتابہ میرے آقا امام الانبیاء مکہ دے اندر خانہ کعبہ ہی نماز پڑھ رہے سن ابو جال ابو لاب عتبہ طیبہ شیبہ پلیت انہاں بدبختہ نے اوجری چک کے اٹھ دی نبی پاک دی کنڈ دیتے رکھ دیتی
مخدوم دار ہے جلدی عورتوں دی سردار ام الحسن فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دور دیا دور دیا یا رہی آنے نانے رو رہی آنے نانے ابا جی دی کند دی دیوز ری بیاں اتار دیا آنے اللہ دے نبی نے ایتے مشکل وقت اندر بھی نماز چھڑی بولو بولو تے میرے پاک علی نماز چھڑی ہے آئے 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 پر چھڑی کا دویں جدو اللہ دے رسول کو دیج بٹھایا ہے تو بھی اللہ دے رسول کو دیج بٹھا نہ دے پھر بجھاک چھاڑ لے کیونکہ وَمَنْ يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جنہیں اللہ نے رسول دی اطاعت کیتی ہے اللہ فرما دے انہیں میری اطاعت کیتی ہے میرے نبی دی اطاعت ہی دے میری اطاعت ہے علی نماز چھڑین مولا علی حیدر کرار علی اے نا ہی اتنا عظیم ہے اے جڑے بندہ لیندہ ہی جاندہ ہے تو دے جسم ہی طاقت دا کرنٹ کہا جاندہ ہے تو جو ہے اس واسطے کہ ہر شخص نہیں لائے کے مدہ حیدر ہر شخص نہیں لائے کے مدہ حیدر ہر ایک کو یہ طرز کلام آ نہیں سکتا ارے مر جائے گا منکر نہ پکارے گا علی کو کیونکہ ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری توجہ ہے ناپاک زبانوں پہ یہ نام کیونکہ نام بھی پاک ہے کام بھی پاک ہے ذات بھی پاک ہے علی آپ بھی پاک ہے علی دا ذکر بھی پاک ہے علی پاک کا بے جمعہ ہے پاک ہر دن چھو اللہ بھی بارگاہ جو شہید ہویا ہے علی یہ ہے جدا ذکر بھی عبادت ہے جدا چہرہ ویکھنا بھی عبادت ہے توجہ ہے ہر شخص نہیں لائے کے مدہ حیدر ہر ایک کو یہ طرز کلام آ نہیں سکتا ارے مر جائے گا منکر نہ پکارے گا علی کو کیونکہ ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں بولو تو صحیح اس واسطے میں کہنا ہونا کہ میں مرید ہوں پچھلے پھر پریشان ہو گئے لنگر تو انوی لبنا انشاءاللہ تکھان دے تسی زیادہ ہوتے اسی مولوی شو دے بدنام ہوئے ہیں مولوی کھا گئے ازا کنہ کھانا دوت رہے بنیا علامہ صاحب موجود نے وہ گئی ہو جڑے آن دے میں خوراک بڑی کٹ کیتی ہے میں بھی انہوں نے ویخ کے کٹ کر لیں کھانا تو سا ہوندہ ہے جہے بولن دی باری ہے مولوی ری بولن پیسے تو انہوں نے پہلا بدے ہوں بولو دے صحیح تے سارے سی پیسے جڑے ساٹے تے دین کو رو چاڑ دے امام پاک دی بارگاج نظرانے پہ دین دے بامے تے خرچے کر دے او پارے توڑیاں حاضریاں کربلا دے میدانے پیان لگ دینا اس واسطے میں کہنا ہونا میں مرید ہاں علیدہ میں مرید ہاں جڑے جے مرید پڑے ہو جڑے نہیں بلکل میج نہ پڑے ہو قیامت تک نہ پڑے ہو میں کہنا ہونا میں مرید ہاں علیدہ میں مرید ہاں علی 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 اچھی وانا کہلو میں مرید ہاں میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی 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 میں مرید جڑے علی دے مرید ہو بولو جڑے نہ ہو بلکو نہ بولو اس واسطے میرے آقا امام الانبیاء نے فرمایا لوگوں میں نبی اللہ سردار میرا یار ابو بکر صدیق صدیقہ نا سردار عمر آدمی نا سردار عثمان صفیہ نا سردار اور میرا ویر علی سارے ولیاں نا سردار اسے واسطے میں کہنا ہوں میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی
سردار اللہ دا جو ولی تو تے نئی نئی اجنا شیر دے پیرے نئی پیر مقصود شاہ صاحب رحمت مدد مدد کا تو مولا نہیں آئی نئی پیر نواب شاہ صاحب نہیں پیر احمد شاہ صاحب نہیں پیر بابا حسن شاہ صاحب دامت برکات تو مولا نہیں آئی نئی ایتھے تے غوث تے قطب تے پیراں دے پیر بول بول کے کہہ رہے نے کہ درے پنج تل دے منگتے درے پنج تل دے منگتے اور جنا کھاتے تیرے ٹکڑے کردے علی علی جنا کھاتے تیرے ٹکڑے کردے علی علی بولے ربیر شاہ نصیر دی نصیر چراغے بولے رحمت اللہ علیہ بولے آپ فرمانے نے خدا دیتا ہے کھا لیتا ہوں پنج تن نام کے ٹکڑے اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے کہ در پنج تن دے منگتے در پنج تن کل غوث دے ولی اور جنا کھاتے تیرے ٹکڑے کر دے علی علی نے توجہ ہے تو میرے پاک علی نماز چھڑ دیتی سرکار نے گودی لٹایا سورج ڈوب گیا سورج تے سورج ڈوب جائے تے نماز قضا ہوندی کی کوئی نہیں میرے آقا امام الانبیاء نے میرے پاک علی دا پاک چہرہ ویکھیا تے حضور فرماندے نے یا علی او ما یبگی کا یا علی تینوں کیڑی چیز نے روا دتا اے علی رو کیوں رہیا اے ہاتھ جوڑ کے اندر یا رسول اللہ علی دی دیگر دی نماز رہ گئی اے علی دی دیگر رہ گئی اے علی دی دیگر رہ گئی اے انشاءاللہ کسے دی دیگر نہ رہے کیونکہ دیگر آنی اے ہر بندے تے ڈیگر ہوں دی ہے نا بولو دے سے وہ وقت یاد رکھو تے جدنا یاری لاؤ پکی لاؤ چوڑا واسطے ایک ایک پلیڈ چوڑا دی واسطے سجے کھبے نہ جائے اس واسطے میرے بھائیو ڈیگر ہونی ہے میرے پاک علی دی ڈیگر دی نماز رہ گئی اللہ کی تی یا رسول اللہ میری ڈیگر رہ گئی ہے اللہ دے نبی نے فرمایا علی گھبرا نہیں کیونکہ علی بھی مشکل کشا ہے نبی بھی مشکل کشا ہے علی بھی مشکل کشا ہے نبی بھی علی گھبرا نہیں علی گھبرا نہیں یا رسول اللہ کی بنے گا میرے آقا امام الانبیاء رب دی بارگاہ دعا چاہ اٹھائے ید اللہ والے گورے گورے نوری نوری ہاتھ اٹھائے عرب کی دی اللہ اللہ کانا فی داتے گا ودا دے رسول گا فارد دا لئی ہی شمس اے اللہ علی تیری اندر سی تیرے نبی دی تاج اندر سی اس واسطے علی دی نماز واسطے سورج موڑ دے سورج ان گل کریو علی ایک تن نہ پانچ تن تے نہیں نا کلے نا سرکار ملن مولا علی ملن مخدوم دارین حسن تے حسین یہ پانچ رلن تے پانچ تن نا علی ایک تن نہ علی توجہ کریو تے میرے آقا امام الانبیاء تن مبارک توجہ کریو اللہ دے نبی نے دعا کی دی یا اللہ سورج واپس موڑ سورج سورج واپس موڑ سورج واپس مڑیا کہ کوئی نہیں تقریباً 12,000 فرشتہ ہے جڑا سورج نو زنجیرہ پا کے لوہے دیئے تے چھک دے کتنے بولو او 12,000 فرشتیاں اگا لوڑ دے 12,000 فرشتیاں کیونکہ چھک دے جا رہے اس نے اپنی روٹین نال سورج ڈبدا شبدا کوئی نہیں ٹوٹدا ہی رہندا ہے ساڑھے واسطے غروب ہو جاندہ ہے کیونکہ ساڑھی اکھا دے سامنے نہیں آ رہے توجہ ہے او اگا چھک دے جا رہے نے سورج پچھا ٹورنا شروع ہو گیا فرشتیاں نے چیمے گوئیاں گی دیا ایک دوجہ کو پچھیا سنگیو اے جدو دی ساڑی ڈیوٹی لگی ہوئی ہے جدو دا سورج کھٹنا شروع کیتا ہے آج تک پچھا نہیں
فرشتے نے ویکھ کے کیا ہوئے گا او فرشتے او کی تک دے او آمنا دے لال دا حسین دے نانے دا علی دے آقا دی عمری دا اشارہ تے ویکھو اللہ دی بارگاہ دعا مانگ رہی ہے اللہ واپس چور فرمایا کملی والے اشارہ تیرا کم ہے اشارہ کرنا تیرا کم ہے سورج موڑنا بولو تے صحیح فرشتے آکھیا بھیا کی بن گیا جدوں دی ساڈی ڈیوٹی لگی ہے سورج اگاں جاندا ہے اسی اگاں چھکنے ہاں اج پیچھے جاندا ہے کسے آکھیا ہونا ذرا ویکھو تے صحیح حسین دے نانے دا اشارہ کدے والے ہن غور کرے ایمان والے 12000 فرشتے ایک پاسے حسین دے نانے دے پورا ہاتھ نہیں صرف ایک انگلی دا اشارہ او جدی انگلی دی طاقت ہے او دے پورے ہاتھ دی کنی طاقت ہوئے گی او جدی ہاتھ دی طاقت ہے او دے بازو دی کنی طاقت ہوئے گی او جدی بازو دی طاقت ہے او دے پورے جسم دی کنی طاقت ہوئے گی اور جے ایک تن دی یہ طاقت ہے تے پانچ تن دی کتنی طاقت ہوئے گی نعرے تو بھی میں قربان جا مارو نعرہ ایک میرے ذوق نال اس واسطے میں کہنا ہونا دھرے پنج تن دے منگتے جی ایک تن دی ایڈی طاقت تے پنج تن دی کتنی طاقت ہوے گی دھرے پنج تن آدمان دا میری گل وی دسی کہ دو جگ اندر آرام جے چاہے اتھے تھکے ہمیں دیانا میں آرام کرنا ہے اتھے قبر تے بڑی اوکھی اتھے تے ایسی بھی ہے قبر اس کو ایسی لگویا بولو اتھے تے گڑیاں بھی ایسی تھے کمرے بھی ایسی تھے ایسی تو بغیر بھائی اور نیندر نہیں ہوں دی قبر اس کے لئے ایسی ہونے اس واسطے آدمان ہے میری گل چشتی صاحب میں بھی چشتی ہاں تسی بھی چشتی ہو ایتھے کئی چشتی کئی بخاری قدری آل نبی اولاد علی بھی موجود نے نبی دی آل بھی موجود ہے آل دے غلام بھی موجود ہو آل توجہ کرو آدمان دے انہوں گل میری دس دے کیونکہ زندگی دا کوئی پتا نہیں ہے واپسی کھم بھی جانا دے گے کوئی نہیں واپسی میں رنگ ہے تسا پہنچنا یا نہیں پہنچنا اس واسطے گل سن لو پلے بن لو پلے بن لو پلے بن لو کہ دو جگ اندر آرام جے چلے علامہ صاحب موجود نے ایو طرز بھی غالباً آزم صاحب دی یہی یہی اسے طرح دے چونہ در شیر سنا دیا نا سکندر صاحب رہی دنوں بیٹھے میاں صاحب بھی بیٹھے ہوئے اللہ کرے نہ دے داند لب ونجن پیشتے سال دے پتنی لبے نہ کے کونی میں انتے فون بھی قدرے نہیں کیتا دو جگ اندر آرام جے چلے تینا چھٹی دارے پانج تن عبادت ساری نام نور عبادت ساری نہیں پیاری اگر پنج تن دا آزمی اس نور اے آگے کیوں ساڑے او جیدے دل وچ گھر پنج تن دا شاہ نصیر الدین نصیر چڑھا کے گولا رحمت اللہ علیہ ایسے تو نہیں بولے کہ میں ہوں گدائے کوچائے آل نبی نصیر میں ہوں گدائے کوچائے آل نبی نصیر ارے دیکھے تو مجھ کو نعرے جہنم لگا کے ہاتھ دیکھے تو مجھ کو نعرے اس واسطے غور کرو ایمان والے ہو مدینے اور ٹرن والا مسافر مکہ اٹھن والا مسافر صابراں دا امام نماز پڑھن والیاں دا امام بولو جنتیاں دا سردار سنی شہر کے میں دین سنا
جدوں کفر دی ٹھا لگ گئی پیار اڑ گئی دی محمد دا ونج خبر حسین پئی سر دے کے دین بچا لیا پتر دے امام علی مقام پانی واسطے کربلا نہیں آئے پانی واسطے مکہ نہیں چھوڑیا او دسیا ظالمو جے میں پانی پینا ہوندا تے نانے دا شہر کدی نہ چھڑدا اگر میں پانی پینا ہوندا تے میرے باب اسماعیل انڈی رگڑی سی اوتھے جناب بے زمزم جاری ہویا اے میں پانی پینا ہوندا تے مکے رہیا رہندا کربلا اس واسطے آیا وا تاکہ دنیا والے نوں دسیا حسین دا میاں صاحب فرماندے نے ہے سی طاقت پر زور نہ لایا ایسی طاقت پر زور نہ لایا تے بیٹھے ملے رضائی پاری کنے تیرے ہایا تر گئے آج دین دنی دے سائی دو پرم میرا پاک امام میدان کربلا آیا ساتھ نو پانی تے پیرا لگ گیا آج دا دن گزریا نو دن گزریا رات دسویں دی آئیے سنی شہر گنائے کہ کہیں نامی دا گزر گئی آئی دل دے پانڈے سدے رکھو تواڈی محفل امام حسین دی بارگاہ دے نظر جانی ہے کربلا دے شہیداں دی بارگاہ چ نظرہ نہ جانا ہے ایو ویڈیو تواڈی تیار ہو کے حسین دے نانے دی بارگاہ چ وی جانی ہے سنی شہر کہندا تینوں وی دا گزر گئی او تو رات دوی دی تھئی اور جیڑیاں گلاں پھیرے پھراہن کیتیاں اکو ذات خدا دی سیئے رات دانی دی بی بی زینب کل ویر دا چمن رہیے امام علی مقام نے فرمایا میری بہن اج میدان کربلا ہے اج حسین کول پانی بھی کوئی نہیں روٹی بھی کوئی نہیں اج نانے دا شہر دور ہے اج مکہ بھی دور ہے اے میری بہن تو میرا گلا چنیا ہے میں مدینے ٹریا تو میرا گلا نہ چنیا میں مکے ٹریا تو میرا گلا نہ چنیا رستے تے تو میرا گلا نہ چنیا میں کربلا آیا تو میرا گلا نہ چنیا سفر قرآن پاک ختم کیتے نے اے دامی محرم دی رات تھوڑی دیر سہری ہوئی ہے تھوڑی دیر میری اکھ لگی ہے میں کی ویکھنی ہاں نانا محمد عربی بھی آ گئے نے بابا علی المرتضیٰ بھی آ گئے نے اما زہرا بھی آئی نے میر حسن بھی آ گیا ہے انہاں کے کہہ دین بھی اج حسین تیرا آخری رات دا مہمان ہے اج تیرا مہمان ہے اج رج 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 کے ویر چملا وی اج تیرا مہمان ہے کل پیشی تو بعد حسین
ساڈا مہمان بن جانا تے دعا پیاں کردیاں نے اے رات نہ ڈھلنا کہ بچھڑ جائے گی زینب سورج نہ نکلنا کہ بچھڑ جائے گی زینب رو رو کے دعا پیاں کردیاں نے شالا رات محرم والی کوئی سیور یادی اوہ تھیوے نعرہ رسالت پیر طریقت حضرت علامہ مولانا ضیاء الحق صاحب سیالوی آستانہ عالیہ مظفرآباد شریف آستانہ عالیہ اجنالہ شریف آستانہ عالیہ کھمب شریف مسلمان ہونا لوگوں کو پوچھو پہنا تے جڑے پراواں دے تعلق ہوندے نے ذرا غور کرو مڈرانجے والیو کھمب نا دے اندر رہن والے توجہ کرو سنی شعر کہندا ہے کوئی جو رجڑے سنگ پاندے کلام سرائکی دا ہے زبان فقیر دی ہے تھکے تے نہ بیٹھے ناراض تے نہ ہو میرے نال اے پچھلے ذرا اعتکاف دی حالت چھڈو نا جا کے بلو کوئی جوڑ جڑے ہوئے سنگ پاندے شالامات نہ توڑے سانگے شالا جاگا دنیا تے قیم رون ہر بین بھرا دے سانگے قربان بن جا او سب پاک بی بی تو جد سارے ٹوٹ گئے سانگے زینب شام دی قید ڈٹی کوئی ویر دی سانگے پین دے بھرا دی ملاقات ہو رہی ہے کیا ویرا اس واسطے تیرا گلا پیچھن نہیں ہے امام حسین دی اچھی خان نکڑ گئی ہے فرمائے میری بین تو میرا گلا چھنے آئے میں نانے دے بوسے یاد آگئے نہیں امہ دارا دے پیار یاد آگئے نہیں اپے علی دا گلا چھنے یاد آگئے آئے اے میری بین دست سی جے خواب بیک لیا قلب دس محرم ہونی ہے پیشی جے پچھا میں بھال جانے نے پیشی دو بعد حسین قربان ہو جاؤ رائے دس میری پیر تو تی اور آرے اور پاندے دل بڑے کمزور ہوں گے نے تو قیمتیان دے گئیں گی ہاتھ جوڑ کے آنیاں ویرا گھبرا نہیں جے تو نانے دا روضہ چھڑے آئے زینب بھی نانے دا روضہ چھڑے آئے تو مکہ چھڑے آئے زینب بھی مکہ چھڑے آئے ویرا تو ہی کربلا زینب بھی کربلا ویرہ تیرا سر دید دی نوکیوں سی کربلا تک تیرا امتحان ہے زینب دیواری آنی ہے زینب دیواری آنی ہے کربلا تو اگے کافرہ شروع ہو جانا ہے امام زین اللہ بے دین دے ہتھا جد گڑی آنی آنے پیرہ وچ بیڑی آنی آنے اٹھا دیا نگیا جناب کندکک کندکک دے جناب اٹھا دیا نگیا کندہ ہونی آنے اور ویرہ گھبرا نہیں یہ تو مدینیوں کربلا اسے نبی دی نواسی ہے تیرا بھی اببہ علی ہے میرا بھی اببہ علی ہے تیرا بھی نانا نبی ہے میرا بھی نانا نبی ہے تیرا بھی ویر حسن ہے میرا بھی ویر حسن ہے او ویرہ تم مدینی اور کربلا تک قربانیاں دے کے امتحان دےوے گا تو لینب کربلا تو لے کے شام تک شام تو لے کے نان جان دے مدینے پاک تک قربانیاں دے سی میرے بھائیو دس محرم ٹیم تھوڑا پیر نصیر بھی نصیر بولے آ فرما دینے دس محرم
سورج چڑھیا دس محرم سورج چڑھیا تے دے نہیں سیک فنا دا میں کی دسا آل نصیر سے کربل والے شادا دکھ تو چھپ گئے چرن تے تارے تے بدلی رنگ فضا دا گھوڑے تو زمین تے ڈگ گیا او جس دم چن لہرا امام علی مقام میدان کربلا دے اندر پانی بند ہو گیا پر اذان بند قرآن دی تلاوت بند امام علی مقام نے نماز بند ہون دیتی مسلمان ذرا توجہ کرو میرا پاک امام میدان کربلا دے اندر جوان پتر آ گیا علی اکبر پوچھتا ہے پاپا جی صبح تو لے کے پیشی تک لاشاں ٹھونڈے رہے ہو گھوڑیا سواریاں تے ٹورن والے موڈیاں تے لے آن والے میرے صابر امام حسین میرے لجپال امام حسین پتر پوچھتا ہے ابا جی دسو تے صحیح طبیعت تھک گئی ہوئے گی طبیعت دلیل ہو گئی ہوئے گی اے نبی دیا موڈیاں تے کھیڈن والیا نبی دی چھاتی تے لیٹن والیا اے نبی دی زبان چوسن والیا اے صبر کرن والیا دس تے صحیح طبیعت تھک گئی ہوئے گی طبیعت دلیل ہو گئی ہوئے گی سنی شہر کہندے حسین کیا میرا اکبر بچڑا توجہ کریو کوئی سرائکی دا کلام اس تو پیش کردا تاکہ عاشق بڑے بڑے سرائکی دا کلام لکھ دینے شاہ فرمایا علی اکبر بچڑا مینو دردن وکھرے وکھرے دل اولادی جدائی نل زخمی ہے جسم دالواں دے تیلو تلوار نل زخمی ہون والا اجنانے دا شہر بھی دور ہے ترے دن دے بھکھے پیاسے نے پر صبر دا اے عالم مسلمانو مٹ گیا والے ذرا توجہ کریو کہ شاہ فرمایا علی اکبر بچڑا مینو درے دن وکھرے وکھرے لوک دا چین دئی پیو دیا لاشا مینو جانے پہ گئے بچڑے پتر آئی قانون بدل گئے نی آئی دستور چینج ہو گئے نی اگے بڑے با فوت ہو گئے نی جوان پتر کندے دے دے نی او میرے اللہ جپال پتر او محمد عربی دی فوٹو والیا تصویر رسول اے پتر آج قانون بدل گئے نی لوگ دا چینج ہوئی پیو دیا لاشا تو میں نو چانے پہ چڑے تے میں نال صبر دے ودا چنا عباس قاسم دے ٹکڑے حسین صابر دی نب ویسی